جس کا عمل بے غرض ہے اس کی جزا کچھ اور ہے، حور و خیام سے گزر، بادہ و جام سے گزر. ہیں جی، جن کے میڈیا اور جن کے گھر اور جن کی سیاستیں چوروں اور لٹیروں سے چلتی ہوں، قوم کو ان سے خیر کی کیا امید ہو سکتی ہے؟ وہ کیا خیر لا کیسے سکتے ہیں؟ حضرت عمر بن عبدالعزیز نے کہا بھائی عشاء کی نماز میں تمہارے ساتھ مسجد میں پڑھوں گا، اور جتنے بھی جناب قوم کے شہزادے ہیں اس وقت بنی امیہ بڑے بگڑے ہوئے جناب شہزادے اور بڑے بگڑے ہوئے جناب، ان کی تو کر و فری مان نہیں، حقیقی وہ شہزادے تھے، ان کے پاس مال و دولت جاگیریں. اور جناب ہمارے شہزادے تو وہ ہیں نا جو ہمیں اکڑ دکھاتے ہیں، امریکہ جا کے کپڑے اترواتے ہیں. ہمارے شہزادے تو ایسے ہیں نا، وہ حقیقت میں شہزادے تھے. جناب عمر بن عبدالعزیز نے کہا سب کو بلا لو، ان کی جتنی جائیدادیں ہیں آج رینیو کر دی جائیں گی، آج دوبارہ مورے لگا دی جائیں گا، دوبارہ ان سے باتیں ہوں گی. وہ اپنے دور کی جتنے بھی دستاویزات تھے گورنمنٹ کے ساتھ، وہ کاغذ پہ تھے یا درخت کی چھال پہ تھے یا چمڑے پہ تھے یا کپڑے پر تھے، جو بھی لکھے ہوئے سارے لے آئے. حضرت عمر بن عبدالعزیز نے اس وقت کا ڈی سی ہیں جی، آج کا اس وقت کو کوتوال کہتے تھے، آج کا ڈی سی، اس کو ساتھ کھڑا کر لیا، کہا ان سب کے نام لکھو. فلانا شہزادہ آیا، اس نے کہا میری اتنے ہزار مربع زمین، اتنے ہزار جناب ایکڑ اور اتنے ہزار کنال، فلانا اے میرا نام، اے میری ولدیت. حضرت عمر بن عبدالعزیز نے وہ چمڑا کاغذ اور جناب کپڑا وہ سارا ہاتھ پکڑ دے گئے. جب وہ سارے جمع ہو گئے حضرت عمر بن عبدالعزیز نے کیا چلو آؤ ہن عشاء دی نماز پڑھیے. جب وہ سارے عشاء دی نماز پڑھ کے فارغ ہوئے حضرت عمر بن عبدالعزیز نے ہاتھ جبے وچوں کینچی کڈی اور ایک ایک کر کے ساریاں کٹ دیتیاں. کیا نس جاؤ سارے، ایک قوم دا مال ہے، تہاڈے پیو دادے دا مال نہیں، یہ غریبہ دا مال ہے. چلو نس یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. بھائی پھر اس واسطے حوصلہ بھی تو چاہیے نا، اس واسطے گل بھی تو چاہیے نا. جنہ دے جناب شام دے کھانے لکھاں روپے دے ہون تے سویر دے ناشتے جناب ہزاراں اور لکھاں روپے دے ہون، انہاں نو کی پتا ہے کہ قوم دی بیٹی لینے چلا کے ایک آٹے دا توڑا کس طرح پکڑ دی؟ انہاں نو احساس نہیں ہو سکتا. اور جلے جڑا فٹ پاتھ تے ستا اور جڑا محل تے ستا وہ برابر نہیں احساس ہو سکتا. احساس ہاں اس نو ہو سکتا کہ حضرت عمر بن عبدالعزیز نے اپنے نال بندہ رکھیا ہویا سی، اپنے نال بندہ رکھیا ہویا سی جڑا ہر کام کرن تو پہلے او آپ دا غلام آپ نو کہندا سی اے عمر اللہ کولو ڈر، اے عمر اللہ کولو ڈر. ایک دن آپ شیشہ دیکھ رہے تھے، آپ نے دیکھا آپ دی داڑھی سفید بال آ گیا. آپ نے فرمایا جا بھائی تو آزاد ہے، آج تو بات تینوں جا اپنا کام کر. انہوں نے کہا جی کیوں، میرے کو کوئی غلطی ہو گئی؟ آپ نے فرمایا عمر نو اللہ کو ڈران دی ضرورت نہیں، عمر دی داڑھی چٹا بال آ گیا ہے، خود بخود خیال رکھے گا کہ ہن تو رب دی طرف جانا. گل تو صرف دو حرفی ہے اور سمجھن دی گل ہے. اے جناب کھیڈاں پائیاں آئی ایم ایف دیاں، جناب عالمی بینک دیاں، سامراج دیاں، فلانے دا قرضہ دینا، فلانے نو لین دینا، فلانے نو کرنا، فلانے نو کرنا. بھائی قرضے لے تسی کنے واسطے؟ انسانوں تو آج تک یہ سمجھ نہیں آئی. قوم جناب روزانہ کما کے کھاوے، قوم جناب 100 دا پٹرول لین لگی، پھر جناب 110 دا، 200 دا، آج میرے ہاں 250 ہو گیا. ہاں جی 250 تک دا پٹرول قوم جیباں جو لا کے کھاوے. مینوں اے دسو تساں قوم واسطے آج تک کیتا کیے؟ تساں تے جناب اپنی عیاشیاں بدماشیاں. اچھا ساری لڑائی لے لو اتوں لے کے، اچھا اس عمران نو لیان تو لے لو، عمران نو لیان غریب آدمی واسطے نہیں، اپنی عیاشی واسطے لے آئے. ٹھیک ہے جی، پھر عمران نو لایا، پھر کدے واسطے لایا؟ پھر اپنی ذات واسطے. پھر اس نو جناب ہن باہروں ایک بے وقوف آ رہا کہندا میں قوم دا ہمدرد ہاں. میں کہ ایتھے سیلاب آئے، ایتھے زلزلے آئے، ایتھے کرونا آیا، قوم مر گئی، لٹ گئی مہنگائی دے اندر، تو باہر نہاریاں تے ناشتے کردا رہیا، تینوں قوم دا درد ہے؟ ہیں جی او اے گل سنو، او پرانے شکاری ہیں، جال سارے نویں پرانے شکاری ہیں. یہی ساری کھیڈ پاکستان 75 سال تو لے کے تھلے اور جناب بدلتے رہن اور یہی سارا کچھ. اقبال کہندا کارے جہاں بانی سے دشوار تر ہے کارے جہاں بینی، جگر خون ہو تو دل میں ہوتی ہے چشم نظر پیدا. اقبال کہندا ہے اتنا سوکھا کہ آ کے جناب بہ جاؤ اتو جناب ایک نچن والا وے کی ہویا جی جنگ پلاسی فتح کر کے آ رہے ہیں، استقبال ہو رہے ہیں. کی کیتا جی انہوں نے استقبال ہو رہے ہیں؟ اے تا جناب سارے بین الاقوامی گماشتے، ایک قرآن جل گیا ہیں جی. ایک گل کر دیو کسی دے خلاف، ایک گل کر دیو ہیں جی کہندے جی سویرے چک لیا سافٹ ویئر اپڈیٹ ہو گیا. میں کہا قرآن جل گیا، انہاں دا سافٹ ویئر کنے اپڈیٹ کرنا؟
او قوما قرآن چلا رہی ہیں جڑیاں کہندیاں اسی قانون دیاں بڑیاں پابنداں ساڈے روڈاں تے چنگم نہیں سٹ سکدے تھک نہیں سٹ سکدے ایک بسکٹ دا ریپر نہیں سٹ سکدے انہاں دے روڈ تے قرآن چل جائے انہاں نوں پتہ ہے بڑے بے ایمان نے دیوس ہیں اے بے شرم ہیں بے حیان اسی قرآن چلاواں گے کل انہاں نوں پھر ڈالر دے دیاں گے پھر چپ کر جان گے اگر انہاں نوں پتہ ہوندا کہ کوئی محمود غزنوی دا وارث ستے بیٹھا ہوا اقبال کہندا کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات تسی میں تانوں سچی گل کرنا جڑے ایتھے بیٹھے ہو تے جڑے ایتھے نہیں بھی بیٹھے اس شہر دے باسی ہو اس ملک دے باسی ہو تانوں ہجے بھی انہاں چوراں کول امید ہے بھائی سردی لگی بیٹھی تے میں واخر دعوانا الحمدللہ رب العالمین کر دینا اچھا اگر انہاں چوراں تو ہجے بھی کسے نوں امید ہے انہاں بے ایماناں تو ہجے بھی کسے نوں امید ہے ہن دیکھو ذرا کھیل کیے ایک جناب نسیا ایتھو کہنا میرے قوم دا بڑا درد ہے میں کہا اسی بھی درد سی تے قوم دے نال ہی ایتھے کوٹ لکھ پاتے چ رہے ہیں جناب اڈے جہاز کیوں باہر اڈے ہیں جی ہاں جڑے ہوندے جڑے میدان وچ ہوندے نس جان او جڑے نہیں ہوندے ہاں او علاؤالدین خوارزم سی نا ہلاکو خان نے چاہ کہ میں نو زندہ گرفتار کر لیواں تے علاؤالدین خوارزم نے 90 گز تو چھلانگ ماری دریائے سندھ تے گھوڑے سمیت دریا پار کر گیا تے ہلاکو خان دے بڑے سارے فوجی پیچھے گئے تے دریا برد ہو گئے انہیں اپنے فوجیاں نو رکیا انہیں کہا نہ تہاڈے کول ایہو جہا جذبہ تے نہ تہاڈے کول ایہو جہا ایمان ہے تسی انہاں دے پیچھے نہیں جا سکدے اے دوسرے بھی نکلے کہنے ہم ووٹ کو عزت دو میں کہا دل گئی ووٹ دو عزت برا وزیر اعظم بنوا لیا اور دوسرا جناب قوم واسطے کون ہے قوم واسطے کوئی بھی نہیں ایک کہ انہیں اپنا پتر وزیر خارجہ بنوا لیا دوسرا اس کو آج وزارت عظمیٰ دیو اس نے اپنی شیطانیاں بند کر دیا جی میں شیطان جنت چو کٹیا گیا سی جو آج تک شیطانیاں کر رہا وہ وزارت عظمیٰ تو تھلے لایا گیا وہ آج تک شیطانیاں کر رہا بس سادی جی گل ہے انہوں وزارت عظمیٰ دے دیو وہ بھی ٹھنڈا ایک جناب سابقہ ڈاکو سندھا وہ اپنے پتر نو وزیر اعظم بنان دے خواب وچ دوسرا ٹبر وہ جناب سارا ایک برا بھی وزیر اعظم بنا لیا وہ جناب کب کہندے بھیڑیا بڈھا ہو جائے نا تے اون دے دند ہے پیندے او بھی گھراں جا کے اللہ اللہ کردا لیکن نواز شریف ایسا بھیڑیا دند بھی گر گیا لیکن پھر بھی شکار با خدا سی سمجھا سی بھی بڑی دیر لگے گی بڑا ٹائم لگے گا پھر اسی انہاں دے مقابلہ جراواں گے لیکن وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر کرتے ہیں خطاب آخر اٹھتے ہیں حجاب آخر اور احوال محبت میں کچھ فرق نہیں ایسا سوز تب و تاب اول سوز تب و تاب آخر اسی سمجھا سی بڑی دیر لگے گی ہجے بڑے دیواریاں لیکن رب بڑی حکمت آلا انہیں ایک پاسے ذلیل کر دیتا تے 13 ایک پاسے ذلیل کر دیتے ہیں بھائی تھوک دے حساب نال ایک کو ٹنے اور سارے گئے جڑے آئے سن جناب قوم دے بڑے راہبر بن کے میں کہنے تجربہ کار جناب اسحاق ڈار بالو بلا لیا سارے بلا میں کہا تسی پیو بائیڈن بھی بلا لو اے ملک اسی طرح چلے گا جس ملک کو نعرے تے بنایا گیا سی پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اور یار انہاں کفن چوروں کو امید ہے پھر اسی کہاں گے جناب نہیں نواز شریف آئے گا ملک بڑا چلائے گا کارگل کنے بیچے سی تے جناب کشمیر کنے بیچا تے آفیہ کنے بیچی سی ریمنڈ ڈیوس نو کنے بار بھیجا سی اے تا اتنی لمبی ترتیب ہے انہاں دے کرتوتاں دی اے جناب پنڈی حملہ کنے کرایا سی ایبٹ آباد وچ امریکہ دا حملہ کنے کرایا سی زرداری حکومت اے سارے رڑے ہوئے سارے کھان پین واسطے رڑے ہوئے انہاں کہندے نہیں مولوی نہیں آ سکتے میں کہا انشاءاللہ مولوی تو نہیں آ سکتے رب لے آئے گا اور تحریک لبیک دے جناب بیانیے نو دیکھ دیاں پھر جناب نچ کھڑے ہوئے کہنے جی ہم آزادی کی جنگ لڑیں گے میں کہا آزادی دی جنگ گجر خان تک بھی نہیں پہنچی ملک دے اندر بلٹ پروف کنٹینر دے اندر 2 چھرے لگے تے جناب گھر بڑھ گئے میں کہا آزادی دی جنگ ہو نہیں لڑ سکتے آزادی دی جنگ ہو لڑ دین کہ جناب انگریز نے گرفتار کر لیا اور جناب گرم استریاں پھیر دیتیاں جسم ہوتے چھالے بن گئے انہوں نے پھاڑ کے جناب نمک اور مرچاں بھر دیتیاں پھر بھی کہہ رہے سن لبے بام پکارا سرے دار صدا دی میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں اور سارے ظلم سین تو بعد مولانا حسرت موہانی انگریزاں دی 27 سال چکی پین تو بعد ایک کہہ رہے سن ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے حسرت کی طبیعت بھی جو چاہو ستم کر لو کہنے جی
اور कलदम कर लेंगे। मैं कहा तुसी ओ सवाद भी ले लिया, गोलियां भी चला लियां, शैल भी चला लैन, हर जुल्म बर्दाश्त कर लिया। असी उन्हां दी नस्लां चों हां जिन्हां ने अंग्रेज नूं इत्थे नसाया सी। तुसी तां काले अंग्रेज हो लंडे दे, तुहाडा तां मसला ही कोई नहीं। असी ये चाहते हैं साडे मुल्क च अफरा तफरी ना फैले जनाब, अफामो तफहीम नाल इन्हां सारियां नूं बदमाशां नूं ला दईए, वरना गल सैकंड दी है, बाखुदा गल ही कोई नहीं। कौम जितनी इन्हां को तंग बैठी उत्तों लैके थले तक सारे को तंग बैठी और हर एक का इंतखाब गलत है। अच्छा ये उतरन के जनाब अमरीका तो थले निकलन के फिर चाइना दे थले वड़ जाएंगे और चाइना दे थले निकलन के फिर रशिया दे थले। और तुसी कोई अपना बयानिया भी तो रखो, कौम भुखा रहने वास्ते भी तैयार है लेकिन गैरत तो रखो कोई थोड़ी जी। कोई दुनिया दी कौम उठती है, बांग्लादेश वाले उठते हैं, इंडिया वाले उठते हैं, ए जनाब अफगानी उठते हैं, ए ईरानी उठते हैं, वो भी तुहानू गल्लां करते हैं। तुहानू शर्म नहीं आती कि तुसी पाकिस्तान दा हाल की कर देता। जनाब जदों कोई जनाब गैरत दी बात आवे, मिली कौमी गैरत दी बात आवे, उदों भी तुसी घर सुते रहंदे हो। क्या जनाब हम अमन के साथ रहना चाहते हैं, फिर आप हथियारों पे लिख देते हो ये हथियार अमन के लिए है। मैंने कहा इन हथियारों पे लिखो ये हथियार हुजूर के लिए है, ये हथियार कुरान के लिए है। फिर किसी की जरूरत नहीं होगी कोई दुनिया में गुस्ताखी कर सके। और किसी की जरूरत हतफ बनाया 1 2 3 4 5 6 7 8 9, मैंने कहा हतफ चलाने के लिए, अब्दाली चलाने के लिए, गौरी चलाने के लिए, गजनवी चलाने के लिए गैरत भी तो गजनवी वाली चाहिए।